بسم اللہ الرحمن الرحیم۔ شروع اللہ کے نام سے جو بڑا مہربان نہایت رحم والا ہے۔ بلا تاخیر دعوت خطاب دیاں گا محترم جناب قاری محمد بنیامین عابد صاحب۔ الحمدللہ الحمدللہ وکفا والصلاة والسلام علی من لا نبی بعد، اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ ولو ان اہل القرى آمنوا واتقوا لفتحنا عليهم بركات من السماء والأرض ولكن كذبوا فأخذناهم بما كانوا يكسبون۔ مختصر حمد و صلاۃ تو بعد جماعت دے جید علماء کرام مسجد تشریف فرمانے، خصوصاً شیر ربانی جناب محترم مولانا قاری محمد حنیف ربانی صاحب حافظہ اللہ تعالی۔ میں انشاءاللہ کوشش کراں گا انتہائی اختصار نال چند باتاں تساں دوستاں دے گوش گزار کراں گا۔ حضرات محترم، جس معاشرے کے اندر اس وقت اسی زندگی بسر کر رہے ہاں، وہ معاشرہ بڑا ہی پرفتن اور بڑا پرخطر معاشرہ ہے۔ بیسیوں نہیں ہزاروں بیماریاں معاشرے کے اندر جنم لے چکیاں نے، اور پیر پیر تے فتنہ ہے۔ فتنے اتنے زیادہ نے کہ انہاں دی گنتی کرنا ناممکن ہے۔ موبائل دا فتنہ، کیبل دا فتنہ، انٹرنیٹ دا فتنہ، فیس بک دا فتنہ، سیاست دا فتنہ، بے پردگی دا فتنہ، مذہبی لڑائی تفرقہ بازی دا فتنہ، اتنے فتنے نے کہ انہاں دی گنتی کرنا مشکل ہے۔ ایسے حالات دے اندر وقت دا تقاضا ہے کہ امت مسلمہ دے تمام علماء مل کے اس معاشرے دی اصلاح کرن اور معاشرے نو درست کرن واسطے اپنا اپنا کردار ادا کرن، کیونکہ معاشرے دی اصلاح اس وقت سب تو ضروری قدم اور ضروری کم اور ضروری امر ہے۔ سیانے کہندے نہیں جدوں کسے خراب چیز نو صحیح کرنا ہوئے، درست کرنا ہوئے، تو خراب چیز نو درست کرن اور صحیح کرن دا کلیہ قاعدہ یہ ہے کہ ایک صحیح چیز نو اپنے سامنے رکھو اور اس صحیح چیز دیاں خوبیاں نوٹ کر لو، تے جڑی خراب چیز ہے او دیاں خرابیاں نوٹ کر لو۔ خراب چیز دیاں خرابیاں دی جگہ تے صحیح چیز دیاں خوبیاں پیدا کر لو، بنا لو، رکھ لو، تو ایک خراب چیز بھی صحیح ہو سکتی۔ ہن معاشرہ چونکہ ساڈا خراب ہو چکیا ہے،
اس معاشرے کو درست کرنے واسطے سانو ایک ایسا معاشرہ لیانا پائے گا، ایسے معاشرے دی کاپی کرنی پائے گی، نقل کرنی پائے گی جڑا معاشرہ مثالی ہوئے، جڑا معاشرہ بہترین ہوئے، اور جڑا معاشرہ ہر قسم دیاں بیماریاں تو پاک ہوئے۔ اسی جدو نسل انسانی دی تاریخ تے غور کرنے ہاں تو سانو ایسا معاشرہ ایک ہی نظر آندا ہے جڑا معاشرہ مثالی معاشرہ ہے، جڑی سوسائٹی مسلم بہترین سوسائٹی ہے، اور او سوسائٹی اور معاشرہ جڑا بہترین معاشرہ ہے او معاشرہ ہے جس معاشرے دی تربیت کی ہے محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے۔ نبی پاک علیہ السلام نے جس معاشرے دی تربیت کی ہے وہ معاشرہ بھی پہلے بڑا خراب سی۔ اس معاشرے دی خرابی دا اندازہ تسی اتھوں لگا سکتے ہو کہ آج تو آڈے شرک پور دے بازاراں تے منڈیاں دے اندر سبزیاں وکدیاں نے، اس معاشرے جڑا نبی پاک نے درست کیتا جدو خراب سی، اس معاشرے دیا منڈیاں چ عورتاں بھی کیا کر دیا سن، اتنا خراب معاشرہ۔ تو پھر رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے جدو اس معاشرے دی تربیت کی تھی اور اس معاشرے دی اصلاح کی تھی تو اس معاشرے دے ہر فرد دی شان تو انو سناما تے بڑا وقت چاہیے ہے۔ اس معاشرے دے ایک فرد دی عظمت نہیں ہے کہ وہ چلدا مدینے دیاں گلیاں چے او دے پیران دی آواز اللہ دی جنت اندر جا رہی ہے۔ یہ اس معاشرے دے ایک فرد دی شان ہے۔ اگر اس معاشرے دے سارے افراد دی شان بیان کریے تو بڑا وقت چاہیے۔ تو نبی پاک علیہ السلام نے جمیں او خراب معاشرہ صحیح کیتا سی نا، آج اسی بھی اپنا خراب معاشرہ انجی صحیح کر سکنے۔ تو میں معاشرے دی اصلاح دا ایک ایسا فارمولہ تو آڈے سامنے رکھنا چاہنا جڑا فارمولہ میرا اپنا نہیں بلکہ نبی پاک دا تیار کر دے۔ جس طریقے نال نبی پاک نے او معاشرہ درست کیتا سی نا، آؤ آپا سارے رل کے اسی طریقے نال اپنا معاشرہ درست کریے۔ تو سب تو پہلے نبی پاک نے اس خراب معاشرے نو صحیح کرنے واسطے پہلا کم پتہ کی کیتا ہے؟ سب تو پہلی بیماری، سب تو پہلا گناہ، سب تو پہلا فتنہ جڑا نبی پاک نے اس معاشرے دے وچوں کڈیا ہے اور جان دیو کیڑا ہے؟ نبی پاک نے سب تو پہلا اس معاشرے چو شرک کڈیا۔ سب تو پہلا نبی پاک نے انہاں نو توحید سنائی۔ سب تو پہلا پیغام خراب معاشرے نو درست کرنے واسطے سب تو پہلی ٹیبلٹ، سب تو پہلا انجیکشن جڑا نبی پاک علیہ السلام نے معاشرے نو دیتا ہے وہ میں تو اڈے سامنے رکھا۔ پھر سٹیپ بائی سٹیپ جنہ وقت ہویا میں وہ دے مطابق انشاءاللہ گفتگو کرا۔ ذرا توجہ کرنا، غور کرنا، رکھ جو کوئی لوڑ پئی ہے توجہ۔ سب تو پہلا نبی پاک علیہ السلام نے جڑا نسخہ پیش کیتا ہے وہ کیڑا ذرا توجہ کرنا۔ میرے گھر تساں دے پیرو مرشد جناب محمد نبی پاک دا نام آئے درود محبت نل، پیار نل، ذوق نل، شوق نل پڑھ لو جناب محمد صلی اللہ علیہ وسلم۔ نبی پاک علیہ السلام کوہ صفا دی بلندی تے کھڑے نے اور میرے پیغمبر دے ارد گرد کئی لوگ نے
مکے دے بڑے بڑے تاجر مکے دے بڑے بڑے سردار میرے پیغمبر دے سامنے کھڑے نہیں اور نبی پاک لگے نے معاشرہ درست کرن اللہ دے محبوب پیغمبر خراب معاشرے نو درست کرن واسطے پہلا نسخہ بیان کر لگے نے میرے پیغمبر نے فرمایا قولوا لا الہ الا اللہ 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 فرمایا کہو نا لا الہ الا اللہ اے عام جیا کلمہ نہیں اے بڑا ثقیل کلمہ ہے لا الہ الا اللہ بڑا پر وزن کلمہ ہے روڑائیں بے اس قوم نے کلمے نو سمجھیا کھاٹے ہزار منکے دی تسبیح تے پڑھیا دیا دے اس قوم نے اس کلمے نو بینرنا تے لکھیا بڑا دیا دے اپنے دل تے کم لکھیا ہے حضرات تیزی وقار کلمہ بڑا پیارا کلمہ ہے مسئلہ صرف کوئی گئے اس کلمے دیاں جلیاں بڑیاں پائیاں نے اس کلمے نو سمجھن دی کوشش نہیں کیتی گئی میرے پیغمبر نے معاشرے دی اصلاح دا سب تو پہلا انجیکشن جڑائی منتخب فرمایا ہے او دا نام لا الہ الا اللہ آکھئے پڑھ لو لا الہ الا اللہ ہوئے گا کہ تفلحو لا الہ الا اللہ پڑھنا تو ہاڈا کام میں دنیا تے آخرت دے اندر تو انو کامیابی دینا رب دے کائنات دا کم ہے لا الہ الا اللہ کامیابی دی ضمانت لا الہ الا اللہ جنت دی ضمانت لا الہ الا اللہ حوض کوثر دا پرمٹ ہے لا الہ الا اللہ جہنم تو آزادی دا پروانہ ہے کیا لا الہ پڑھو ہسارے پڑھو لا الہ الا اللہ دل کو اگر چمکانا ہو تو کریے ذکر الا اللہ لا الہ الا اللہ لا الہ الا اللہ کوئی بتلائے دریاؤں کو ایسی روانی کس نے دی ادھر میرے دیکھو کوئی بتلائے دریاؤں کو ایسی روانی کس نے دی کس نے چمکتا دن بخشا راز سہانی کس نے دی اسی کے نام کے گن گاتے ہیں ابراہیم خلیل اللہ لا الہ الا اللہ لا الہ الا اللہ اللہ اکبر اللہ توجہ کرنا خضرات تیزی وقار غور کر دے جانا دراؤ نبی پاک علیہ السلام نے سب تو پہلا معاشرے دی اصلاح کر لگیا اللہ دی توحید دا پیغام پیش کیتا ہے علماء کرام جان دینے مسئلہ بڑا معروف ہے نبی پاک علیہ السلام کو جدو بھی کوئی عورت کلمہ پڑھواتے آیا کر دی نبی پاک علیہ السلام انہوں کلمہ پڑھام تو پہلا او دے کلو وعدہ لیا کر دے نبی پاک علیہ السلام فرمایا کر دے بی بی کلمہ پڑھم تو پہلا میں نے وعدہ کر محبوبہ کس گل دا وعدہ کراؤں فرمایا اس گل دا لا تشریکی باللہ بی بی اللہ دی ذات نال شرک نہیں کرنا اللہ دی ذات نال کسے نو شریک نہیں ٹھہرانا حضرات تیزی وقار کی سمجھ آئی معاشرے دی اصلاح واسطے سب تو پہلا معاشرے دے وچوں شرک کرنا ضروری ہے لیکن میں اے بات بڑی واضح کر کے کہہ دیاں گا
اج جس پنڈ اندر سی جائیے نا تقریر کرن تے پہلے فون تے آکھیا جاندا ہے توحید نہ سنایا جے تے پھر جناب جدو کھانے تے بیٹھدا ہے اودو پھر آکھیا جاندا ہے اے پنڈ تے بندے کلے کلے نے توحید نہ سنایا جے پھر جدو تقریر شروع کری دیے اودو کان دے وچ آکھیا جاندا ہے توحید نہ سنایا جے لڑائیاں ہو جان گیاں ڈانگاں چل جان گیاں سوٹے چل جان گے تے جناب پتہ نہیں کی کچھ ہو جائے گا نا بھائی نا اے جی حالات بڑے خراب نے حالات انہیں خراب نہیں جتنے حالات دو خراب سن جدو آمینہ دے در یتیم نے اللہ دی توحید دا پیغام سنایا سی ہر گھر وچ بت وکھرا وکھرا کوئی سونے دا بت بنا کے بیٹھا کوئی چاندی دا بت بنا کے بیٹھا کوئی پیتل و کانسی دا بت بنا کے بیٹھا کوئی مٹی دا تے پتھر دا بت بنا کے بیٹھا ہر کسے دا بت الگ الگ ہے اللہ اکبر اور اللہ دا پاک گھر خانہ کعبہ 360 بتان پریا ہویا ہے جدا ہر ایک خدا تھا ہر قبیلے کا ہر گھرانے کا کوئی بت فتح پانے کا کوئی بت بھاگ جانے کا کوئی لات دا پجاری کوئی عزا دا پجاری کوئی حبل دا پجاری کوئی کہہ دیا کہ جھکن والا لیکن میرے پیغمبر علیہ السلام نے حالات دی پرواہ نہ کر دیا ہویا رب دی توحید دا اعلان پیش کیتا ہے کیوں پیش کیتا ہے تاکہ قیامت تک آن والے لوگاں نو سمجھ آ جائے کہ معاشرے دی اگر اصلاح کرنے ہیں پھر معاشرے تو سب تو پہلا شرک مکانا پائے گا شرک پریو بات یاد رکھو جس معاشرے دے وچ شرک ہوئے گا میں نو اللہ دی قسم ہے اور معاشرہ قیامت دیاں قداں تک درست نہیں ہو سکتا نہیں سمجھ آئی آؤ تھوڑی جی توجہ کر لو اللہ اکبر اللہ توجہ کرنا درام حضرات ذی وقار جس معاشرے دے اندر شرک ہوئے گا اس معاشرے دی اصلاح ممکن نہیں ہو سکتی کیوں نہیں ہو سکتی کیونکہ جس معاشرے دے اندر شرک ہے اس معاشرے دے وچوں بے حیائی کدی نہیں مک سکتی آج تو 20-25 سال پیچھے چلے جانے ساڈے اکاڑے دے اندر ایک بابا جی ہویا کر دے وہ بابا ننگا ریا کردہ برہنہ ریا کردہ نہ قمید نہ شلوار نہ بند نہ تے بند کچھ نہیں سی پہنیا کردہ اور حکے دی چلم وچ رکھ کے چرس پیا کردہ سی اور زبان تو گندیاں گاڑیاں کڈیا کردہ سی فوش گاڑیاں تے ہوندیاں گندیاں نے لیکن وہ بڑیاں گندیاں تے بڑیاں گاڑیاں نکالیا کردہ سی اور جس بی بی نو جڈی بڑی گالی کردہ وہ بی بی اپنے آپ نو نہ چنگا سمجھ دی بابا مر گیا آج کل لوگ کہندے پھر دینے بابا بلوچ کچھ ساڈا بھی سوچ بابا بلوچ کچھ ساڈا بھی سوچ اللہ کو اکبر اس واسطے میں کہہ رہا ماں جس معاشرے وچ شرک ہوئے گا اس معاشرے دے وچ بے حیائی کدی نہیں مک سکتی آؤ معاشرے وچ شرک مکائیے اہل حدیثو آؤ محبت نال معاشرے وچ شرک مکائیے میرے بریلوی بھائیو آؤ محبت نال معاشرے وچ شرک مکائیے میرے دو بندی بھائیو آؤ محبت نال معاشرے دے وچ شرک مکائیے نہیں سمجھ آئی تھوڑا جا ہو رگے چلیے جس معاشرے دے وچ شرک ہوئے گا اس معاشرے دے وچ بے پردگی کدی نہیں مک سکتی 1.5 سال پیچھے چلے جانے صرف 1.5 سال پیچھے اے قریب تواڈے ضلع قصور ہے ضلع قصور والا بابا لوکانو تیاں دیندہ لوکانو پتر دیندہ کوئی بندہ آندہ تے چنگا رکھ کے ماردہ تھپڑ تے جناب پیج دیندہ تے کوئی عورت آندی تو جناب بغل گیر ہو جاندہ اور جناب جنال مان کا کردہ اللہ اور پھر جناب ایک گاؤں دے اندر جڑا گاؤں دے اندر ایک تلاب ہے جس تلاب دے اندر پورے علاقے دا گندہ پانی جمع ہوندہ اس جگہ تے جناب سارا پانی جیتے کٹھا ہوندہ وہ تھی عورتانو نہلایا کردہ اتھے عورتانو برہنہ کر کو دے اندر جناب داخل کریا کردہ عورتاں نہلا دیا اس گندے پانی دے اندر حضرات ذی وقار میں پوچھنا چاہنا سوال کرنا چاہنا انہوں پکڑیا گیا بابا جی نو متعلقہ سیٹو صاحب نے اپنے تھانے دے اندر بلایا فرمایا بابا جی ذرا میں نو کلمہ تے سناؤ نا لوکانو تیاں دیں دیو پتر دیں ذرا کلمہ تے سناؤ نا میں کوڑوں گا نہیں کردہ پیا ماں دی
दी गोद विच नहीं बैठा, शरकपुर दे चौक अंदर बैठा गल करदा पिया। मेरी जुबान ते यकीन ना बे, नेट खोलो चेक कर लो। आखिया बाबा कलमा सुना, बाबे नू कलमा आया। बोलो बाबे नू कलमा आया? नहीं आया। लोकां नू तियां देंदा, पुत देंदा, और जनाब लोकां दा मुश्किल कुशा ते हाजत रवा बनिया बैठा है, और जनाब नू कलमा तक नहीं आंदा, और जनाब औरतां नू बरहना करके गंदे तलाब अंदर नहला रहा है। की बनेगा इस कौम दा? ता बार बार कह रहा हां, अगर माशरे दी इस्लाह करना चाहते हो, माशरे च शिरक मुकाना पेगा। आओ अहले हदीसो, मोहब्बत नल माशरे च शिरक मुकाइए। आओ बरेलवी भाइयों, मोहब्बत नल माशरे च शिरक मुकाइए। आओ देवबंदी भाइयों, माशरे दे विचों मोहब्बत नल प्यार नल शिरक मुकाइए। अल्लाह को अकबर। अल्लाह नहीं समझ आई, थोड़ा जा होर अगे चलिए। हजरात जी वकार, जिस माशरे दे अंदर शिरक होएगा, उस माशरे दे विचों कत्ल कदी नहीं मुक सकदा। साल को पीछे चले जाने। सरगोदे वाले बुजुर्ग फरमान लगे, सरगोदे वाले बाबा जी कहन लगे, मेरे मरीदो नहा तो के अज मेरे को आ जाओ ना। अच्छा जी बाबा जी अज की करना है? वो कहंदा अज मैं तुहानू गुनाहां तो पाक कर देना, गुनाह सारे तुहाडे विचों मुका देने ने। सारे मुरीद आ गए, उन्हें कुंडा ला लिया ते चंगा सोटा टंब चंगा तगड़ा फड़ लिया ते फड़ के जूं लगा मांजन। इन्ना मांजिया, इन्ना मांजिया, इन्ना मांजिया, गुनाह खरे निकले के नहीं, पर जाना निकल गईया, रूहां निकल गईया, जाना निकल गईया। गल मैं कोलों नहीं करदा, किसी किताब दा हवाला नहीं देंदा, तेनू किताब लभनी औखी हो जाए। किसी कुरान दी ऐप दा हवाला देवा, तू कह भी मैं कित्थों ऐत लभदा फिरां। खोल हुणे नेट खोल, मार सर्च, सामने तेरे गल आ जाएगी। जड़ियां गल्लां करदा पिया, गल्लां दा जमाना गवाए। इस वास्ते मुहब्बत नाल कह रहा वाओ अहले हदीसो, मुहब्बत नल माशरे च शिरक मुकाइए। आओ मेरे बरेलवी भाइयों, प्यार नल माशरे दे विच शिरक मुकाइए। आओ मेरे देवबंदी भाइयों, मुहब्बत ते प्यार दी फिजा कायम करके माशरे च शिरक खत्म कर देंगे। नहीं समझ आई, थोड़ा जा होर अगे चले जाने। हजरात जी वकार, जिस मैं किथे किथे केड़ी केड़ी गल सुनावा, इत्थे ते बुजुर्गी इन्ने ने, बाबे इन्ने ने, मैं केड़े केड़े बाबे दा कारनामा तुहाडे सामने रखा। एक होर कारनामा सुन लो। अल्लाह अल्लाह, जिस माशरे विच शिरक होएगा, उस माशरे दे विचों दो नंबरी खत्म नहीं हो सकती, हेरा फेरी नहीं खत्म हो सकती। एक नवा बाबा आ गया है, वो कहने लगा मेरे को आओ, मेरे को आओ। अच्छा बाबा जी तुसी की करोगे? वो कहंदा जी मेरे को आओगे, मैं तुहानू तवीत बना के दियांगा, जाके मीटर नाल टंग दियो, बिल थोड़ा आएगा। है कि नहीं? ओए बाप डालियो फड़ो लै गए तुहानू। अब बापड़ा मैं बापड़ा महकमा बापड़ा अगे गुजारिश करांगा कि इन्हां नू फड़ो, इस बाबे नू तुहाडे जनाब मीटर बंद कीती जांदा जे, ये तुहाडा जनाब खजाने च कमी वाके करदा पिया। कहंदा मेरे कोल आओ, मैं तवीज बना के देंगा और जाके मीटर नाल टंग दिओ। आ लो फिर अल्लाह अकबर। अल्लाह तवज्जो करना, खदरात तेजी वकार गौर कर दे जाना। दरा मैं जिन्ना बातों का जिक्र पिया करना, दरा मुहब्बत नाल प्यार नाल सुनते चले जाना। माशरे दे विचों इस्लाह करने वास्ते माशरे दे विचों शिरक मुकाना जरूरी है। जदों माशरे च शिरक मुक जाएगा, उदों माशरे की इस्लाह खुद ब खुद हो जाएगी। अल्लाह अकबर। अल्लाह। और जनाब मैं गल कर रहा सा बाबा जी दी। अच्छा वेखो कौम दा अजीब हाल है, कौम दे दिमाग शिरक इंज बैठा है कि उन किसी बंदे ने गौर नहीं किया भी ये अजीब गल करदा है, भला इंज भी हो सकता है कि जनाब तवीज लटकान नाल मीटर जिहड़ा वो स्लो हो जाए या बंद हो जाए। इस गल से किसी बंदे गौर नहीं किया, बल्कि बंदे उहदे कोल भी चले गए ने। और बाद चो टीवी वाला इंटरव्यू लैण वाला, उन्हें एक बंदे को इंटरव्यू लेना है जी, हाँ जी तुसीं गए हो तो फिर की महसूस किया? वो कहते ने हम साई मिठू सरकार के पास गए थे और उन्होंने हमें तवीज बना कर दिया था और हमने मीटर के साथ लटका दिया था तो मीटर को शिफा हो गई थी।
ہوں دسو بھی میٹر نو کیڑی شفا ہونی ہے لیکن رولا ہے بھی جڑا وہ شرک بیٹھا ہے نا دماغ اندر وہ دماغ تو شرک نہیں نکلتا پہمیں جتھے مرضی ٹر جاؤ اور میں کال میں دین دنیا تو چلے گیا اللہ نظیمہ خود فرمائے وہ فرمایا کرزن میں عمرے تے گیا اللہ دے گھر اندر تے میرے نال ایک جھٹکا جب بابا بھی گیا تو جو داخل ہویا نا حرم میں تے سامنے کعبہ ویکھ کے کہندا ہے اے کہ سائیں دا دربار ہے میں کہا بابا یہ دربار نہیں اللہ دا گھر ہے وہ پرانا جڑا شرک دماغ چ بیٹھا ہے وہ نکلدا نہیں اور دعا کرو اللہ شرک جی گندی بیماری تو محفوظ فرمائے توجہ کرنا اللہ اکبر اللہ توجہ کرنا قدرات تیزی وقار غور کر دے جانا دراؤ میں جنہ باتاں دا ذکر پیا کرنا درا محبت نال پیار نال معاشرے دے وچ شرک مکانا پے گا جدو معاشرے چ شرک مک جائے گا حضرات تیزی وقار دو نمبری ختم ہو جائے گی جدو معاشرے دے وچ شرک مک جائے گا بے پردگی خود بخود ختم ہو جائے گی جدو معاشرے دے وچ شرک مک جائے گا حضرات تیزی وقار بے حیائی بے غیرتی ختم ہو جائے گی آؤ مل کے معاشرے دے وچوں شرک مکائیے آؤ مل کے لوگانو پیغام محبت پیش کریے قبراں تے سجدے کرن والیاں پیغام محبت پیش کریے اللہ نو چھڑ کے غیر اللہ دے سامنے جھکن والیاں اللہ دی توحید دا پیغام سنائیے ضروری نہیں پیغام بندہ کاوڑ نال سناوے ضروری نہیں توحید بندہ سخت انداز نال سناوے پیغام توحید میٹھی انداز اندر بھی سنایا جا سکتا ہے تو پیغام توحید انج بھی سنایا جا سکتا ہے انج بھی تے محبت نال پیغام توحید پیش کیتا جا سکتا ہے کیویں پلا ہو ذمہ رزق دا رب نے اٹھایا تو غیراں کولوں کیوں منگنا ہے وہ ذمہ انج بھی تے کیا جا سکتا ہے نا ضروری ہے کوئی سختی لے جا اے محبت لے جا استعمال کر لو وہ ذمہ رزق دا رب نے اٹھایا تو غیراں کولوں کیوں منگنا ہے ذمہ رزق دا رب نے اٹھایا تو غیراں کولوں کیوں منگنا ہے اے ہو اللہ دے قرآن سمجھایا تو غیراں کولوں کیوں منگنا ہے اور جویں بندیا تیرا سر ایک ہے جویں بندیا تیرا سر ایک ہے جویں بندیا تیرا سر ایک ہے اے میرا رحمان دا در ایک ہے اے میرا برحمان دا در ایک ہے اے میرا برحمان دا در ایک ہے تیرے سر نو بھی رب نے بنایا او تیرے سر نو بھی رب نے بنایا تو غیراں کولوں کیوں منگنا ہے ذمہ رزق دا رب نے اٹھایا تو غیراں کولوں کیوں منگنا ہے اللہ شارگ تو نزدیک دسے او دا جگتے کوئی نہ شریک دسے او دا جگتے کوئی نہ شریک دسے او کفو نہد کہلایا او کفو نہد کہلایا تو غیراں کولوں کیوں منگنا ہے ذمہ رزق دا رب نے اٹھایا تو غیراں کولوں کیوں منگنا ہے اللہ اکبر اللہ میری اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر دے سینے تے نازل ہونے والا قرآن ہے فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم اللہ لا الہ الا هو الحی القیوم لا تأخذه سنة ولا نوم له ما في السماوات وما في الأرض من ذا الذي يشفع عنده إلا بإذنه يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء وسع كرسيه السماوات والأرض ولا يؤوده حفظهما وهو العلي العظيم اللہ اکبر اللہ اے پہلی
केड़ी बीमारी है जिहड़ी नबी पाक ने उस माशरे दे विचों कड्डी जिस माशरे दी नबी पाक ने इस्लाह कीती। अगर अज माशरा दुरुस्त करना चाहते हो फिर माशरे चो सब तो पहले शिरक मुकाना पैगा। नंबर 2 मैं गल जल्दी जल्दी करा। अल्लाह अकबर, अल्लाह तवज्जो करना दरा हजरात तेजी वकार। दूसरी बीमारी जड़ी मेरे पैगंबर ने उन्हां लोगां दे विचों कड्डी ओ केड़ी बीमारी है? नबी पाक ने उन्हां विचों मैं मुका दिती। मैं मुका दिती। मैं दियां दो किस्मां ने, एक हुंदी है दीनदारां विच मैं, एक हुंदी है दुनियादारां विच मैं। दुनियादारां विच मैं केड़ी हुंदी है? मैं बड़ी चीज आ, मैं बड़ी शै आ, मैं जनाब मैं मेरी कार बड़ी वड्डी है, मेरी कोठी बड़ी वड्डी है, मेरा डेरा बड़ा बड़ा, मैं बड़ी शै आ, मैं ही करते फिरदे ने, मैं बड़ी चीज हाँ जी। मैं जनाब इलेक्शन लड़ना ते मैं MP बन जाना, फिर मैं इलेक्शन लड़ना, फिर मैंने बन जाना, फिर मैं इलेक्शन लड़ना तो फिर मैं जनाब वजीर बन जाना, फिर मैं इलेक्शन लड़ना तो फिर मैं वजीर आदम बन जाना, फिर मैं इलेक्शन लड़ना, फिर मैं सदर बन जाना, फिर मैं मर जाना है। आना तो इत्थे ही है ना, मैं करके आखिर किथे को जाना सू, आखिर मरना ही है ना। अल्लाह अकबर ते मेरे पैगंबर उन्हां विचों मैं मुका दी। अब्दुर्रहमान बिन औफ बड़ा दौलतमंद पर दौलत दी बो कोई नहीं, मैं मुका दी मेरे पैगंबर ने। इनू कहते ने दुनियावी लोगों दी मैं, एक हुंदी है दीनी लोगों दी मैं। दीनी लोगों दी मैं भला की हुंदी है? ओए मसला बयान करन पीर साहब तू कौन हुन्ना हवाला पुछण वाला, मसला बयान करन लामा साहब तू कौन हुन्ना हवाला पुछण वाला, मसला बयान करन मुफ्ती साहब तू कौन हुन्ना हवाला पुछण वाला। तेनू शर्म नहीं आंदी? गुस्ताख हो गया पीर साहब को हवाला मांगना है, गुस्ताख हो गया मुफ्ती साहब को हवाला मांगना है, गुस्ताख हो गया लामा साहब को हवाला मांगना है। ना वीर जी ना गल सीधी सीधी के मैं ना रख अपने अंदर हवाला जिहड़ा तेरे कोल मंगे हवाला देना बनदा है। और तू कीए ते मैं कीए, मेरी कोई हैसियत नहीं, तेरी कोई हैसियत नहीं। मैं थल्ले, सारे इमाम थल्ले, सारे पीर थल्ले, सारे मुफ्ती थल्ले, सारे अलामा थल्ले, सारे अल्लाह दे वली थल्ले, और पूरी कायनात थल्ले, सत्ते जमीना थल्ले, सत्ते आसमान थल्ले, सत्ते जमीना दिया मखलूका थल्ले, सत्ते आसमाना दिया मखलूका थल्ले, और सब तो उच्चा खड़ा है ते आमिना दा दुर्रे यतीम खड़ा है। मेरे पैगंबर तो अगर कोई उच्ची जात है तो अल्लाह दी जात है। इस वास्ते एक गल अपने विचों मैं कर दियो, मुफ्ती साहब जी मैं कड्डो अपने विचों, अलामा साहब मैं कड्डो अपने विचों, कारी साहब मैं कड्डो अपने विचों। और मैं अवाम अगे गुजारिश करांगा, अवाम उन्नास अगे गुजारिश है, जदों किसी को मसला पूछना उदों मसला पूछण लगे ये नहीं कहना मुफ्ती साहब इस मसले के बारे तुहाडा की ख्याल है, इस मसले के बारे फलाने अलामा साहब का की ख्याल है, इस मसले के बारे फलां बंदा की कहता है, इस मसले के बारे इमाम अबू हनीफा रहमहुल्लाह की कहते हैं, इस मसले के बारे इमाम शाफी रहमहुल्लाह की कहते हैं, इस मसले के बारे इमाम मालिक रहमहुल्लाह की कहते हैं, इस मसले के बारे इमाम अहमद इब्न हंबल रहमहुल्लाह की कहते हैं। नहीं, बल्कि पूछना मुफ्ती साहब इस मसले के बारे मुहम्मदुर रसूलुल्लाह की कहते हैं, कमली वाले की कहते हैं, अल्लाह दा नबी की कहता है, रब दा कुरान की कहता है, सोने नबी दा फरमान की कहता है। अल्लाहु अकबर मैं मुकाई मेरे पैगंबर ने मैं मुका दी कायनात दे लोगो, किसी विच मैं नहीं जान दी। फरमाया मैं तुहाडे सामने एक छोटी जी गल एक मिसाल मैं किवें मुकाई एक छोटी जी मिसाल पेश करना चाहना। अल्लाह दे कुरान दी आयत नाज़िल होई है, किहड़ी आयत है? फरमाया इन्नल्लाहा व मलाइकतहु युसल्लूना अलन नबी या अय्युहल्लज़ीना आमनू सल्लू अलैहि व सल्लिमू तस्लीमा। इदा माना की है ऐ इमाम दा दावा करने वालों, अल्लाह भी मेरे नबी ते दरूद भेजदा ते फरिश्ते भी भेजदे ने ते तुहानू भी भेजना चाहिए कि नहीं?
بولو بھیجنا چاہیے وہ بیلیا حضور دیاں سنتائیں اپنایا کر بدعتاں نہ پھیلایا کر وہ بیلیا حضور دیاں سنتائیں اپنایا کر دن راتی سونے تے درود پہنچایا کر او کھر رہن گیاں ہمیشہ خوشحالیاں اور رب بھیجدا درود دیاں ڈالیاں رب بھیجدا درود دیاں ڈالیاں پیار سونے آقا دا سینے وچ ہووے کلی کرین نو مدینے وچ ہووے بندہ رج رج کے تکے پھیر جالیاں اور رب بھیجدا درود دیاں ڈالیاں رب بھیجدا درود دیاں ڈالیاں شرک پوریا قرآن پاک دی ہے نازل ہوئی ہے ان اللہ و ملائکتہ یصلون علی النبی اے امام دعویٰ کرنے والوں میرے نبی تے درود بھیجو میں بھی بھیجنا وا اللہ نے درود بھیجن دا حکم دیتا ہے کہ میرے نبی دے بھیجو صحابہ عربی سن کے نہیں عربی سن صحابہ دے والدین عربی بول دے سن کے نہیں بول دے سن آپ عربی انہاں دے والدین عربی خاندان تے کنبہ قبیلہ عربی لیکن کوئی بندہ ثابت کرے میرے پیغمبر دا کوئی صحابی درود دے الفاظ اپنے کولوں بنا کے لے کے آیا ہوئے اور انہیں آکے آکھیا ہوئے محبوبہ اللہ تعالیٰ نے حکم دیتا ہے تو آڈے تے درود پڑھندا چونکہ میں خود عربی ہاں عربی جانن والا ہاں اے میں درود ایک تیار کیتا الفاظ بڑھائے نے ذرا میرے کو سن لو نا میں نو قسم پیدا کرن والے پروردگار دی میرے نبی دا کوئی صحابی بنا کے نہیں لے کے آیا نہ ابو بکر آیا نہ عمر آیا نہ عثمان آیا نہ علی آیا نہ طلحہ آیا نہ زبیر آیا رضوان اللہ علیہ مجمعین کیوں نہیں آیا اس واسطے نہیں آیا کہ میرے نبی نے انہاں وچوں میں مکا دیتی ہے انہاں دے دماغ وچ گل پا دیتی ہے آسمان تو جے دیتے حکم نازل ہوندا پیا ہے درود پڑھن دے الفاظ دیو محمد ہی دسے گا صلی اللہ علیہ وسلم حضرات ذی وقار میں مکائی میرے پیغمبر نے جنی دیر تک معاشرے دے دنیا داراں وچوں میں نہیں مکے گی معاشرہ درست نہیں ہوئے گا جنی دیر تک معاشرے دے علماء وچوں دین والی میں نہیں مکے گی میں آخدا پیا جدو میں کہندا پیا تے پھر کون ہے تو دلیل پوچھن والا نا ویر جی نا انج نہ کریا کر دلیل ہر کسی دا حق پوچھنا حوالہ پوچھنا ریفرنس پوچھنا ہر بندے دے ذمے دیکھو نا میں کیویں کہہ سکنا وا ایک میں مثال دینا ثواب دینا اللہ دی ذمہ داری ہے میں کسی نو ثواب نہیں دے سکدا میں تے آپ ثواب لبدا پھرنا میں تے آپ ثواب پیچھے لگا پھرنا تواڈے وچوں کوئی بندہ ثواب کسی نو نہیں دے سکدا ہر بندہ اپنا اپنا ثواب اکٹھا کردا پھردا ہے میں کسی نو ثواب نہیں دے سکدا تسی کسی نو ثواب نہیں دے سکدے ثواب دینا اللہ دی ذمہ داری ہے تے اللہ نے ثواب کیڑی گل دا کنا دینا ہے اے کون دسے گا اے محمد رسول اللہ دسن گے نماز جماعت نال پڑھو گے 25 نمازاں دا ثواب ہے 27 نمازاں دا ثواب ہے میرے نبی تے درود پڑھو 10 رحمتاں ملدیاں نے اے میرے نبی چیک کٹ گئے نے میرے پیغمبر دس گئے نے جنازہ پڑھو تے اتنا ثواب ملے گا چیک کٹیا گیا ہے نماز پڑھو اتنا ثواب ملے گا چیک کٹیا گیا ہے پر جناب عید پڑھو ثواب اتنا ملے گا چیک کٹیا گیا ہے قرآن دا ایک حرف پڑھو اتنا ثواب ملے گا چیک کٹیا گیا ہے میرا نبی چیک کٹ کے دنیا تو تشریف لے گیا ہے جدو چیک پہلے کٹی چکے نے پھر اسی اپنے کولو چیک کیویں بنا سکنے ہاں بندہ بینک وچ جاندا ہے ایک بندہ 1 لاکھ روپے دا چیک لے کے بینک اندر گیا ہے اور جا کے کہندا مینوں 2 لاکھ روپیہ دے دیو وہ کہندا نہیں تینوں 2 لاکھ روپیہ نہیں ملے گا تینوں لاکھ ملے گا وہ کہندا کیوں لاکھ ملے گا آخر چیک جو لاکھ دا کٹیا ہے تے تینوں لاکھ ملے گا بھائی جان جدو میرے نبی چیک کٹ چکے نے جڑی چیز دا چیک میرا کملی والا کٹ چکیا ہے ثواب تو ملے گا ود ثواب نہیں مل سکدا اور جدو میرے پیغمبر نے ساتے دا چیک نہیں کٹیا ثواب کتھوں آئے گا جدو میرے پیغمبر نے تیسرے دا چیک نہیں کٹیا ثواب کتھوں آئے گا جدو میرے پیغمبر اسلام نے 40ویں دا چیک نہیں کٹیا ثواب کتھوں آئے گا رب کعبہ دی قسم اٹھا کے کہنا ہاں میری عزت اپنی جگہ عالم دی عزت اپنی جگہ مفتی دی عزت اپنی جگہ علامہ فہامہ دی عزت اپنی جگہ ساریاں دی عزت نو سلوٹ ہے لیکن چیک بھی کملی والے دا چلے گا تے دستخط بھی کملی والے دا چلے
مصطفیٰ، حرمت مصطفیٰ، عزت مصطفیٰ، مولانا بنیامین آبسا۔ اللہ اللہ توجہ کرنا ذرا حضرات تیزی وقار میں مکاؤ خدارا میں مکاؤ ہاتھ بنی کھڑا اکاڑے توان والا مہمان لڑائی نہیں جھگڑا نہیں اختلاف نہیں تفرقہ بازی نہیں مواغی محبت نبی پاک جو کہہ دیڑو من لاؤ اللہ دے محبوب نو اگے لا لاؤ نا جتھے بیٹھا دن بیٹھ جایا کرو جتھے لگا دن لگ جا کرو محمد محمد فکاندہ چلا جا محمد صلی اللہ علیہ وسلم محمد محمد پکاندہ چلا جا ایکو گیت سمسام گاندہ چلا جا محمد محمد مسلمان بن جا مسلمان ہو جا نبی جی دی سنت تو قربان ہو جاتے بدعت دے سر خاک پاندہ چلا جا تے بدعت دے سر خاک پاندہ چلا جا محمد محمد پکاندہ چلا جا ہو گیت زمزام گاندہ چلا جا اللہ اکبر دو خرابیاں نکل گئیاں تیسری خرابی حضرات تیزی وقار ایک گل سمجھیا جدرا سیانے کئی دینے کٹھے رہتے ہوئے لڑائیاں ہوئی جاندیاں نے جھگڑے ہوئی جاندے نے سیانے کئی دینے ٹوکری چپائے ہوئے برتن کھڑک دے رہتے نے سیانے کئی دینے جتے کڑا ہوئے اتھے چکڑ ہوئی جاندہ ہے سیانے کئی دینے جتے آگ ہوئے اتھے سیک بانی جاندہ ہے تپش بانی جاندی گے حضرات تیزی وقار ایک معاشرے جسی لوگ کٹھے رہنے کٹھے رہندے ہوئے اختلافات ہو جاندے نے جھگڑے تے لڑائیاں بن جاندیاں نے لیکن اختلافات دا مطلب ہی نہیں اسی ایک دوسرے تے کفر دے فتوے لگا دیں گے اختلافات دا مطلب ہی نہیں ایک دوسرے تے گربان پکڑیے اختلافات دا مطلب ہی نہیں ایک دوسرے تے پرچے کرائیے اختلافات نو حل کرنا چاہیے حل کیویں ہوئے گا میری گل تے حل نہیں ہوئے گا تیری گل تے حل نہیں ہوئے گا میرے تیرے اختلاف دا حل ہوئے گا یا رب دے قرآن تے یا نبی پاک دے فرمان تے ہوئے گا ایک گل میرے نبی نے صحابہ نو سمجھا دیتی گے اے ناکھو کہ صحابہ دے درمیان اختلاف نہیں ہویا بڑے بڑے اختلاف ہوئے نے ایک اختلاف ذکر کرنا چاہنا پہلا اختلاف نبی پاک علیہ السلام دنیا تو تشریف لے گیا نے آپ دے جان تو چند گھنٹے بعد اختلاف واقع ہو گیا سیدنا حضرت عمر رضی اللہ تعالیٰ میان چو تلوار کٹ کے پھر دے نے فرماتے ہیں نبی پاک سانو چھاڑ کے نہیں جا سکتے اللہ دے پیغمبر سانو جدائیاں دے کے نہیں جا سکتے اللہ اکبر اللہ ادھر سیدنا حضرت بکر صدیق آئے عائشہ حجرات دے اندر سید عائشہ رضی اللہ تعالیٰ عنہ دے حجرات دے اندر نبی پاک علیہ السلام دے حجرے وچ گئے نے میرے پیغمبر دے جناب مبارک چہرے تو کپڑا ہٹایا ہے آپ دی پیشانی مبارک تے بوسہ دیتا ہے اور فرمایا محبوبہ تواڈے تے اللہ تعالیٰ دو موتاں کٹھیاں نہیں کرے گا جڑی آنی سی تانوں آ گئی پتہ لگا حضرت عمر دا موقف ہے کہ نبی پاک سانو چھڈ کے نہیں جا سکتے حضرت عمر دا حضرت ابوبکر صدیق دا موقف ہے کہ نبی پاک دنیا تو تشریف لے گئے اختلاف بنیا کہ نہ بنیا دو رائے الگ ہوئیاں کہ نہ ہوئیاں پھر کی ہویا جھگڑا ہویا لڑائی ہوئی کچھ نہیں ہویا بھائی کچھ نہیں ہویا سیدنا حضرت ابوبکر صدیق آئے نے مسجد نبی دے اندر سارا واقعہ صحیح البخاری اندر موجود ہے کہ جتھے نبی پاک دے قدم مبارک ہوندے سن اوتھے حضرت ابوبکر صدیق بیٹھ گئے اور بیٹھ کے فرماتے نے من کانا منکم یعبد محمدن فإن محمدن قد مات جڑا تواڈے وچ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی عبادت کردا ہے وہ سن لوے نبی پاک دنیا تو تشریف لے گئے نے ومن کان منکم یعبد اللہ فإن اللہ حی لا یموت جڑا تواڈے وچ اللہ دی عبادت کردا اللہ زندہ حی القیوم ہے پھر بطور دلیل تے قرآن دی ایت پڑھی گئی یارو اکو ہے تو سونے ہوئی کو ہے تو وہابی ہوئی کو ہے بریلوی ہوئی کو ہے جو بدی ہوئی کو ہے قرآن دی ایک قید نے روڑا مکا دیتا ہے ساڑھے کل پورا قرآن ہے ساڑھے روڑے نہیں مک دے ساڑھے کل پورا قرآن ہے اسی پھر بھی ایک دوسرے دے گربان کیوں پکڑ دے پھرنے ہاں جناب ابوبکر صدیق نے ایک آیت پڑھی ہے کہڑی آیت ہے اللہ دا قرآن اس دے عبد ذکر کردا ہے وما محمد الا رسول قد خلت من قبلہ الرسل افائم ماتا افائم ماتا افائم ماتا افائم ماتا افائم
ماتا او قتلن قلبتم علی اعقابکم سیدنا حضرت ابوبکر صدیق عہد پڑھتے جا رہے ہیں جنابی عمر ہر لتاں جان لتاں دے وچوں جان نے جے کر کے جویں لتاں پہ جان دیاں جا رہیاں نے حضرت عمر زمین تے گر گئے فرماندے نے مینوں انج لگا جویں ایت نازلیہ جو ہوندی پئی ہے فوراً اپنا موقف بدل لیا ہے اور جناب ابوبکر صدیق دے موقف دی تائید ہوئی ہے ویرو شرک پریو میں ہاتھ بن کے پوچھنا چاہنا قرآن دی ایک ایت نے صحابہ دا اختلاف مکا دیتا ہے ساڈے کول 30 پارے نے اختلاف کیوں نہیں مکا بخاری ساڈے کول اختلاف کیوں نہیں مکدے مسلم ساڈے کول اختلاف کیوں نہیں مکدے ابو داؤد ترمذی نسائی ابن ماجہ مصنف عبدالرزاق سنن صغرا کبرا حدیث دیاں کتاباں ساڈے کول اختلاف کیوں نہیں مکدے صرف اس واسطے نہیں مکدے اسی قوم دے دماغ اندر گل پائی ہوئی گے روڑا تیرا ہوئے گا میں مکاواں گا جھگڑا تیرا ہوئے گا میں مکاواں گا نا ویر لوکاں دے دماغ وچوں اے گل کڈ دیو لوکاں دے دماغ گل پا جو جھگڑا تیرا ہوئے گا مکائے گا محمد رسول اللہ جھگڑا تیرا ہوئے گا مکائے گا اللہ دا قرآن پھر دیکھیا جے معاشرہ کی میں درست ہوندا ہے اللہ اکبر اللہ چوتھی چیز ہے نبی پاک علیہ السلام نے جڑی انہاں اندر پیدا کیتی ہے میرے پیغمبر نے انہاں لوگاں اندر گل پیدا کیتی معاشرے دا ہر ماڑا بندہ ہر تگڑا بندہ ماڑے بندے دا خیال کرے گا معاشرے دا ہر امیر بندہ غریب بندے دا خیال کرے گا معاشرے دا ہر دولت مند بندہ غریباں بندیاں دا خیال کرے گا پھر میرے پیغمبر نے دیتے قرآن دیاں تا سنائیاں فرمایا انفقو فی سبیل اللہ اللہ دے رستے دے اندر مال خرچ کرو میرے پیغمبر نے واقعات سنائے اللہ دے رستے خرچ کرم دے فرمایا کہ بندے نے ارادہ کیتا اللہ دے رستے مال خرچ کرم دا لیکن انہوں نے سوچیا میں خرچ رات نو کرنا کسی نو پتہ نہیں لگن دینا دکھاوا نہیں کرنا اب دی رات نو نکلیا ہے اندھیری اندر ایک بندے دیاتو تے صدقہ کر کے واپس آ گیا ہے لوگ آکھیا دیکھو بدکار عورت تے کسی نے صدقہ کر دیتا ہے وہ بندہ پریشان ہو گیا لگدا میرا صدقہ قبول نہیں ہویا آج رات میں پھر صدقہ کرانگا وہ دی رات میں پھر نکلیا تے کسی دیاتو تے صدقہ کر کے واپس آ گیا ہے صبح روڑا پہ گیا ہے وہ دیکھو چور دیہاتو تے صدقہ ہو گیا ہے وہ پھر پریشان ہویا ہے انہیں تیسرے دن پھر صدقہ کیتا ہے ادھی رات کسی دیاتو تے صدقہ رکھ کے آ گیا ہے صبح روڑا پہ گیا دیکھو بخیل دیاتو تے صدقہ کر دیتا گیا ہے وہ پھر پریشان ہو گیا ہے اللہ تعالیٰ نے ایک فرشتہ انسانی شکل اندر بھیجیا ہے فرمایا میرے بندے گھبرانا تیرا 3 دنوں دا صدقہ قبول ہو گیا ہے پہلے دن تو صدقہ بدکار عورت دیاتو تے کیتا انہیں آکھا میں بدکاری کرنیاں پھر بھی رات دیاں طریقیاں چلا میں رزق دیتی جاندہ ہے انہیں بدکاری تو توبہ کر لئی دوسری رات چور دیاتو تے تو صدقہ کیتا انہیں آکھا میں لوکاں دے چگے پاننا ماں اللہ پھر میں رات دیاں طریقیاں رزق دیندہ ہے انہیں چوریاں تو توبہ کر لئی بخیل نے سوچیا ہے میں رب دے رستے چ دیندہ کچھ نہیں رات رب پھر بھی میں دیتی جاندہ ہے انہیں بخل چھڑ کے صدقہ کرنا شروع کر دیتا پہلے میرے پیغمبر نے اللہ دے رستے چ خرچ کرم دیاں ایتاں سنائیاں تے حدیثاں سنائیاں کلیاں سنائیاں نہیں پھر میرے نبی نے انہاں دا امتحان بھی لیا اسی تے صرف تانوں سنا سکنے آ تہاڈا امتحان نہیں لے سکدے جدن اسی تہاڈے امتحان واسطے کہہ دئیے لو جی فلانی چیز واسطے انہیں پیسے چاہیے نے ادھر تسی گلاں کر دے جے کنڈ پیچھے مولوی ہن پیسے کھان لگ پیا ہے ہن پیسے منگن لگ پیا ہے ہن مولوی پیسیاں دی ڈیمانڈ کر لگ پیا ہے ہن کھا گیا مولوی لٹ گیا مولوی لے گیا مولوی میرے پیغمبر نے امتحان بھی لیا ہے تے میرے پیغمبر نے امتحان کیویں لیا ہے میرے پیغمبر دے صحابہ کمزور نے ماڑے نے پیراں چ پان نو جتیاں کوئی نہیں پیراں تے ٹاکیاں بنیاں نے میرے نبی دے صحابہ نے ادھر میرے نبی نے اعلان کر دیتا ہے او میرے صحابہ اگے تانوں خرچ کرم دیاں حدیثاں سنائیاں نے ہن امتحان دا وقت ہے خرچ کرو نا آو اللہ دے رستے چ خرچ کرو نا تے جان جو شرک پوریو میرے نبی دے یاراں نے مثالاں قائم کر دتیاں ابو بکر صدیق سر تے پنڈ چک کے نبی پاک دے قدماں چ لیا کے رکھ دتی ہے میرے آقا فرماندے نے ابو بکر
किन्ना रखिया ही ते किन्ना लेके आंदा है। फरमाते ने महबूबा करे अल्लाह ते अल्लाह दे रसूल दा नाम छड़ दिता है, बाकी सब कुछ तुहाडे कदमां विच रख दिता है। लोगो मैं ते तारीख विच पढ़िया हजरत बकर सिद्दीक नाले टुरे जांदे ने ते नाले जी करके अपनी कच्ची दीवार ते हाथ मार दे जांदे ने। घर वाले पूछया अबू बकर की पे कर दियो? फरमाते ने मैं देख रहा वा कोई लोहे दी चीज ऐसी बाकी ना रह जाए जड़ी मोहम्मद दे कदम च न जा सके सल्लल्लाहु अलैहि वसल्लम। अल्लाह अल्लाह कितना बुलंद मकाम है पाया सिद्दीक ने, कितना बुलंद मकाम है पाया सिद्दीक ने। नारा तकबीर, सदाकत मसलक हक मसलक अहले हदीस मुनाज़िर इस्लाम हाफ़िज़ उमर सिद्दीक साहब, शम्सुल उलमा हाफ़िज़ उमर सिद्दीक साहब, क़ारिउल कुरान क़ारी बिनियामीन आबा साहब, शेर रब्बानी हाफ़िज़ मोहम्मद हनीफ साहब रब्बानी। अल्लाह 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 तवज्जो करना जरा। कितना बुलंद मकाम है पाया सिद्दीक ने, बिस्तर नबी के साथ लगाया सिद्दीक ने। कितना बुलंद मकाम है पाया सिद्दीक ने, तन मन धन औलाद बीवारी हुजूर पर, तन मन धन औलाद बीवारी हुजूर पर, जिंदगी सारी का साथ निभाया सिद्दीक ने, जिंदगी सारी का साथ निभाया सिद्दीक ने। फरमाया इलाके दे माशरे दे तगड़े बंदे माड़ियां ते खर्च करो। अज असी की करने आ, सारे ताजर इकट्ठे होके 500 रुपया पाते ने ते फिर राशन सुक्का लिया के गरीबां नूं 2 किलो चीनी वास्ते लम्मी लैन च खड़ा कर देते हैं, 2-2 किलो घ्यो वास्ते गरीब लम्मी लैन च लगे ने। ना पाइए तरीका नहीं, असल तरीका है वे कि सारे मुसलमान ताजर अपनी ज़कात इकट्ठी करो और ज़कात इकट्ठी करके तुहानूं पता है कितना सरमाया हो जाएगा। और किसी एक गरीब नूं दे के हमेशा वास्ते ओदी गुरबत दी मुका दिओ। एक ही दूसरे महीने 2 किलो चीनी वास्ते लैन च लाना ना गरीबां नूं, ये नहीं तरीका। मुस्लिम मुआशरा इस बात का दर्श देंदा है कि लोकां नूं लैन च ना लाओ बल्कि लोकां दी गुरबत मुका दिओ, खत्म कर दिओ। आखिरी गल बयान करिए, गल मुकाइए। नबी पाक अलैहिस्सलाम ने 5वीं खूबी उन्हां च पैदा की थी। मेरे नबी ने अपने हर सहाबी नूं मुबल्लग बनाया। मेरे नबी दा हर सहाबी दाई सी, मेरे पैगंबर दा हर सहाबी मुबल्लग सी। जिथे बुराई नूं वेखदा सी रोकदा सी, जिथे बुराई नूं वेखदा सी ओदे बारे तबलीग करदा सी। अल्लाह अज मैं तुहाडे सामने कुरान दी आयत पढ़ाओ, कुंतुम खैरा उम्मा, तुसी बेहतरीन उम्मत हो। ते मैं तुहाडे कोलों पुछां आयत किन्ना वास्ते उतरी है ते तुसी बड़ी मोहब्बत नाल कहोगे जी साडे वास्ते उतरी है, असियां ते अगली गल कौन, अगली गल ते अमल कोई नहीं करदा। किहड़ी गल? कुंतुम खैरा उम्मा, अगे की उखरिजत लिन्नास तामुरूना बिल मारूफ व तनहूना अनिल मुनकर। लोकां नूं नेकी दा हुक्म ते तुसी दिंदे नहीं, बुराई तो लोकां नूं रोकदे नहीं। तुसी कहंदे हो मौलाना तुहाडा काम है लोकां नूं नेकी दा हुक्म देना ते बुराई तो रोकना, साडा ते काम नहीं। मैं पढ़िया होया कोई नहीं, मेरे कोल इलम नहीं, मैं लोकां नूं दावत नहीं दे सकदा, मैं लोकां नूं तबलीग नहीं कर सकदा, मैं लोकां दे सामने बयान नहीं कर सकदा। मैं कहना वा इंज ते सारे कर दिओ। एक मौका आउंदा है जदों सारे तुसी मुबल्लग बन जांदे हो, एक मौका आउंदा है जदों सारे तुसी तबलीग कर दिओ ते सारे तुसी नसीहत करन वाले बन जांदे हो। जान दिओ किहड़ा मौका? जदों शरकपुर दे मेन चौक अंदर कोई बंदा मोटरसाइकिल ते जान लगदा है ते मोटरसाइकिल दा स्टैंड चुकना उन्हें याद नहीं रहिंदा। हर बंदा तबलीग करदा है, हर बंदा मौलवी बन जाता है, हर बंदा खिताब करदा है। कोई जनाब दुकाना तो उठ के कहता भाई जनाब मोटा अपना स्टैंड चुक लै, कोई कार दे शीशे डाउन करके कहता स्टैंड चुक लै, कोई भजिया मगर जाता है गड्डी तेज भजा के कहता स्टैंड चुक लै। हुण ते सारे मुबल्लग बन गए हो, हुण ते सारे दाई बन गए हो, हुण ते तुहानू किसी नू शर्म नहीं आती। कहता जी हुण इस वास्ते नहीं आती वो किते डिग ना पवे। मैं कहांगा वो जदों जमीन ते डिगदा
سارے خیر خائی کر دیو تے جدو برائی کر کے جہنم چ گر رہا ہوندا دو کیوں نہیں اچھائی کر دے ودو کیوں نہیں تبلیغ کر دے کنتم خیر امہ اس امت دا ہر فرد مبلغ ہے ہر بندے نو چاہیے اور جویں موٹر سائیکل دے سٹینڈ تو پورے بازار چ کھپ پہ جاندی ہے ہر بندہ کہندا پائی سٹینڈ چک آخر انہوں سٹینڈ چکنا ہی پیندا ہے ایویں ماحول بناؤ نا بازار چو کو شرابی لنگ جائے ہر بندہ کہے بھائی شراب چھڑ دے میرا ویر شراب چھڑ دے میرا ویر شراب چھڑ دے میرا ویر نماز شروع کر دے میرا ویر نماز پڑھیا کر میرا ویر نماز پڑھیا کر جدو ہر بندہ انج کہے گا پھر ویکھیا جے کیویں برائی روک دی گے مینوں ایک دوست نے گل سنائی کہنے لگا میں استنبول شہر اندر بیٹھا ہویا سا ایک لڑکی میرے کول آئی آ کے کہنے لگی مجھے آپ کی زندگی کے 5 منٹ چاہیے میں آکھیا شاید کو پیسے منگن والی ہے انہیں آکھا میں تواڈے کول پیسے نہیں منگڑے صرف زندگی دے 5 منٹ چاہیے نے میں بیٹھ گیا دے کول جان دو شرک پوری انہیں 5 منٹاں کی کیتا انہیں 5 منٹاں دے اندر مینوں دین عیسائیت دی تبلیغ کیتی دین عیسائیت دی دعوت دیتی مینوں دین عیسائیت دی طرف بلایا 5 منٹاں تو بعد میں دے کول پوچھیا تسی ہے کون ہو انہیں آکھا استنبول دی سب تو بڑی بینک دی میں سب تو بڑی مینجر ہاں میں ایک منتھ دے جناب 4 جڑے ہفتہ 4 اتوارہ نے ایک سنڈے ایک اتوار میں اپنے دین واسطے وقف کیتی ہوئی ہے میں صبح تو لگ کے شام تک اپنے دین دی تبلیغ کرنیاں لوکاں نو اپنے دین دی دعوت دینیاں او سسٹم بول دی سب تو بڑی بینک دی مینجر ہون دے باوجود لوکاں نو دین عیسائیت دین دی پھر دیگے تیرے سامنے کچھ شراب دیوے تو انہوں روکن دی بجائے کہنا اور ٹون ہولا اور پیلا میں پوچھنا چاہنا تینوں ایک کیا جائے کہ تو بہترین امت ہے تے ہر بندہ کہندا میں بہترین امت ہاں لیکن بہترین امت اللہ نے انہوں آکھیا ہے تامرون بالمعروف وتنہون عن المنکر نیکی دا حکم دو گے تے تا بہترین امت ہو ایک نمی گل اور چل گئی ہے لو جی جتھے کو لگا ٹھیک لگا ہے جڑا بندہ جڑا کم کردا پیا تانوں کی تکلیف ہے مولانا تانوں کی پریشانی ہے ایک لڑکا لڑکی کو پھول دیتا ہے آپ کو اس میں کیا پریشانی ہے ایک آدمی اپریل پھول مناتا ہے آپ کو کیا تکلیف ہے ایک آدمی جناب کوئی بھی کام کرتا ہے آپ کو کیا تکلیف ہے مجھے یاد ہے 4-5 سال پہلا نا اپریل پھول والے دن ویلنٹائن ڈے والے دن ٹی وی تے مولانا ابتسام الہی ظہیر صاحب اللہ انہوں دی زندگی دراز فرمائے انہوں نے ٹی وی والیاں بلایا بڑے منڈے بیٹھے سن تے انہیں آکھا بھی کسی نے سوال کرنا ہے علامہ صاحب کو کر لو ایک نوجوان کھڑا ہو کے کہنے لگا جی مولانا آپ کو کیا تکلیف ہے ایک لڑکا لڑکی کو پھول دیتا ہے اس میں آپ کو کیا تکلیف ہے وہ بھی پھر علامہ سی ماشاءاللہ وہ بھی پھر علامہ دے بیٹے سن ماشاءاللہ انہاں تے پھر اردو چاکھیا نا پر میں تانوں پنجابی سنانا وہ کہنے لگے ایک لڑکا جو لڑکی کو پھول دے اس میں مجھے تکلیف یہ ہے اگر کوئی آپ کی بہن کو پھول دے اور جے کوئی تیری بہن نو پھول دے بے پھر what you mean یہ آپ کیا کہہ رہے ہیں آپ کیسی باتیں کر رہے ہیں علامہ صاحب فرمان لگے ہو تو کسی دی بیٹی نو پھول دے میں تے جائے دے کوئی تیری بہن نو دے میں تے نجائے دے تیری بیٹی بیٹی ہے تیری بہن بہن ہے تیری عزت عزت ہے تیری عصمت عصمت ہے اور پاکستان اندر کسے دی عزت عزت نہیں حضرات تیزی وقار جدو معاشرے دا ہر بندہ ہر بیٹی نو اپنی بیٹی سمجھے گا ہر بہن نو اپنی بہن سمجھے گا معاشرہ سدھرے گا برائیاں مک جان گیاں او معاشرہ جنم لے گا جو معاشرہ آج تو 1400 سال پہلے میرے پیغمبر اسلام دی تربیت یافتہ سی اللہ دی بارگاہ دے اندر دعا ہے میں جو کچھ بیان کیتا ہے اللہ عمل دی توفیق عطا فرمائے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین